بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، کی حال چال اے سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ امید اے تسی سب خیریت نال ہووگے، ٹھیک ٹھاک ہووگے، خوش ہووگے۔ میں ہاں محمد انصر تے تسی دیکھ رہے او پینڈو ولاگ۔ تے شروع کر رہے آں آپاں اپنا اج دا نواں ولاگ تے اپنا اج دا نواں دن۔ اللہ تعالیٰ دا شکر آ جنہے سوہنا تے صاف ستھرا تے روشن اک ہور دن دیکھنا نصیب کیتا۔ تے چلو جی، آپاں چلدے آں، اپنا دن شروع کردے آں اج۔ چل چل، بھجا دے، بھجا دے۔ جیہڑے جیہڑے اپنے چینل تے نویں آن والے آ، اوہناں اگے گزارش آ کہ چینل اپنا سبسکرائب کر دیو تے نال بنیا بیل آئیکن وی دبا لو، تاکہ اپنی ہر آن والی نویں ویڈیو اوہناں نوں ٹائم دے ٹائم مل سکے تے تسی اپنا پیار سانوں دے سکو۔ تے تسی لائک کمنٹ کردے رہیا کرو تے اپنے سوہنے سوہنے کمنٹ کر کے سانوں اپنا پیار دیندے رہیا کرو، نال سانوں پتہ چلدا رہیا کرے گا۔ تے چلو جی، موسم اج شکر اے اللہ دا کہ ہوا ٹھنڈی ٹھنڈی چلدی پئی آ۔ تے باقی گرمی بہت ہوندی اے، جنی کہہ سکدے آں آپاں اونی گرمی ہوندی اے۔ ایہہ دیکھو، ہلے تقریباً صبح 6 وجے the time آ، تے دھپ فل نکلنی شروع ہو گئی آ، چبھنی وی شروع ہو گئی آ۔ تے کوشش کراں گے کہ دھپ توں پہلے پہلے اپنے کم سارے جیہڑے آ ختم کر لئیے، تاکہ گرمی توں بچیا جا سکے۔ اج کل دی گرمی سخت بہت ہوندی آ تے ایہدے نال جلدی بندہ بیمار ہو جاندا۔ اس کر کے اج کل دی دھپ توں، گرمی توں بچنا چاہیدا۔ چلو، اللہ دا نام لینے آں تے اپنے اج دے کم جیہڑے آ جلدی جلدی کردے آں ختم۔ تے کجھ چیزاں دیکھن والیاں جیہڑیاں اوہ تہانوں دکھانے آں تے کجھ آپ نظارے کردے آں، نالے انشاءاللہ گپ شپ کراں گے۔ چلو جی، ملدے آں فیر۔ امپورٹڈ شدہ گڈی آ، جے کسے نے سیر سور واسطے بکنگ کرنی ہووے تے بکنگ 24 گھنٹے، 24 گھنٹے اوپن آ۔ تسی چیک کرو گڈی the engine, کنے سی سی آ؟ 70 سی سی۔ کتھے جانا؟ اسیں مربے۔ سواریاں وی پکیاں تے گڈی وی پکی آ تے سپیشل گڈی اسیں تیار کروائی آ سیر واسطے۔ آہ دیکھو کیسے کیسے نظارے تہانوں نظر آ رہے آ۔ تے اگر کسے دا موڈ ہیگا تے گڈی پوری سیر کراؤ گی تہانوں پورے پنڈ دی تے پورے مربیاں دی۔ دیکھو فیر تسی، کیا بات اے جی، ماشاءاللہ۔ دیکھو، اج 5 دن ہو گئے تے مکی دے بوٹے دیکھو کڈے کڈے نکل آئے۔ کل موسم خراب جیہا ہو گیا سی، کل اس کر کے دکھا نہیں ہویا سی۔ کل چھوٹے چھوٹے سیگے، سوئیاں جیہیاں باہر نکلیاں سی تے اج ماشاءاللہ دیکھو پودے نظر آن لگ گئے۔ تقریباً اج پنجواں دن اے ایہناں نوں لگیاں نوں۔ ماشاءاللہ۔ کتے کتے ہے جتھاں تھوڑا جیہا خالی جگہ رہ گئی آ۔ دیکھو، ایتھے مٹی زیادہ چڑھ گئی ایہدے اپر تے ایتھوں نہیں اگیا، تے باقی تقریباً کافی حد تک جیہڑے نا پودے نکل آئے آ تے نظر آنے شروع ہو گئے آ۔ تقریباً چوتھے دن نکیاں نکیاں سوئیاں جیہیاں باہر آ جاندیاں تے پنجویں چھیویں دن ایداں پودے تہانوں نظر آنے شروع ہو جاندے، کیونکہ ایہہ فصل ہوندی آ صرف ایہہ 90 دن دی۔ 90 دن دے وچ وچ ایہنے پک کے تیار ہو جانا ہوندا، اس کر کے کافی جلدی جلدی ودھدی آ۔ تے چلو ہن آپاں چلیے کم کریے تے ایہہ انشاءاللہ جداں جداں ودھدی فدھدی رہے گی، تہانوں اوداں اوداں ایہدے نال اپڈیٹ کردے رہواں گے۔ تے ہن چلدے آں آپاں جی اپنے کم کریے۔ چل چل چل۔ ایہہ مکی بیجی ہوئی اے نا، تے کاں جیہڑے آ بوٹا توڑ کے تے تھلوں دانا کڈھ کے کھا جاندے آ۔ بوٹے پٹ پٹ کے نا تھلوں دانے کڈھ کڈھ کے کھائی جاندے۔ جے میں تھوڑا زور کے بولیا نا، اڈ جانا، اس کر کے آہستہ آہستہ بول رہیا سی جی۔ اللہ دا شکر اے اپنا کم تقریباً تقریباً ختم ہو گیا دھپ نکلنے توں پہلے پہلے۔ دھپ ہے لیکن ہلے اینی تیز نئیں، کیونکہ ہوا چل رہی اے ٹھنڈی ٹھنڈی۔ تے جتھے جتھے گرمی ہیگی آ، اوہناں واسطے ہائے ہائے ہائے، اوہناں واسطے اوہناں نوں ویلکم آ، آ جاؤ۔ ٹھنڈا ٹھنڈا پانی آ تے ٹھنڈی ہوا چلدی پئی آ تے ٹھنڈی ٹھنڈی چھاں آ۔ تہانوں ٹیوب ویل the نظارہ کراواں گے تے نالے تہانوں ٹھنڈے ٹھنڈے پانی چ نہواواں گے۔ آہا، ٹھنڈی ہوا ہووے تے ایداں دی چھاں ہووے، بندے نوں آپ ای نیند آن لگ جاندی۔ تے چلو جی، اپنا کم تقریباً تقریباً ختم ہو گیا وا تے ہن چلدے آں گھر۔ باقی جیہڑی گل بات آ، انشاءاللہ آپاں کراں گے گھر جا کے۔ کچھ جیہڑے کم کم رہندے آ، اوہ کر کے ختم تے فیر کراں گے ریسٹ روسٹ۔ آخری جیہڑا کم اے، اوہ کر لئیے ختم تے ملدے آں فیر تہانوں بعد چ انشاءاللہ۔ جی، فی الحال آپاں فری ہو گئے، کم کم ختم کر کے، پٹھے پُٹھے لیا کے کتر کے۔ تے بارشاں دی وجہ توں نا ایتھے کھلو جاندا پانی، اس کر کے ایتھے اج دو تن ٹرالیاں سٹواندے آں مٹی دیاں۔ میں کہہ کے آیا تے بس آن والے ای آ تقریباً مٹی والے۔ تے اج جیہڑی جیہڑی جگہ تے پانی کھلوندا، اوتھے اوتھے سٹدے آں مٹی۔ تے فیر دیکھدے آں، نالے گل بات کراں گے انشاءاللہ، اک دفعہ مٹی آ جائے۔ چلو جی، فیر مٹی پے گئی جیہڑی جیہڑی آہ جگہ تے پانی کھلوندا سی۔ بچے مٹی تے لا کے کھیلن وی لگ گئے۔ ہن ایہنوں لے کے کہیاں کوہیاں تے سدھی سدھی کراں گے تاکہ مجھاں اتے سوکھیاں سوکھیاں کھلو جان۔ فی الحال ہے گرمی، تھوڑی جیہی چھاں ہو جوگی تے فیر کراں گے۔ تاں اپنا سارا دن نا دھپے ای لنگھ گیا، مٹی پواندے دوپہر دوپہر لنگھ گئی۔ تے ہن جدوں مٹی مُٹی پے گئی، فیر کم the time ہو گیا پٹھے پانے دا۔ تے اوکھا سوکھا کر کے مجھاں نوں ایڈجسٹ کیتا۔ چلو ایہہ شکر آ کہ ہن مٹی پے گئی آ، چکڑ چُکڑ توں نا کم تھوڑا جیہا بچ جاؤگا۔ ہن پٹھے پا دئیے، پٹھیاں the time ہو گیا۔ ایہہ لو۔ چلو جی، ایہناں نوں پٹھے پا لئیے تے فیر دکھانے آں تہانوں کہ احاطے چ کی بنیا، مٹی پے کے کداں دا ہویا کم۔ ہاں جی، شام the time ہو گیا تے ہن آہ مٹی وی ہلے صحیح سوہی کرنی آ۔ آہ مجھاں اج اوکھے سوکھے کر کے نا، تنگ تُنگ کر کے بنھیاں۔ آہ والیاں تھوڑیاں تنگ آ تے دوسریاں تاں ٹھیک کھڑیاں وا۔ تے مجھ چون the time ہو گیا، ہن مجھ چو لئیے تے باقی گل فیر آپاں کردے آں۔ اپنا اج دا ولاگ بس ایتھے تک جی۔ تقریباً مغرب the time ہو گیا تے تسی اپنا بہتا بہتا خیال رکھیو، ہسدے وسدے رہیو، خوش رہیو، سانوں اپنیاں دعاواں چ یاد کردے رہیو، نال دیکھدے رہیو پینڈو ولاگ۔ تے اپنی چنگی چنگے کمنٹ کر کے سانوں دسدے رہیا کرو کہ تہانوں ساڈی ویڈیو کداں لگی۔ تے نالے پینڈو ولاگ دیکھدے رہیو، اپنا پیار ایداں ای دیندے رہیو۔ تے ہن دیو اجازت، آپاں ملاں گے اگلے ولاگ چ۔ اودوں تک اپنا بہتا بہتا خیال رکھیو۔ رب راکھا، اللہ حافظ۔